عربی اندر کل دے دو معنی، دو کل ہوندے ہیں عربی زبان کل۔ ایک ہوندہ ہے کاف، بڑے کاف نال جنہوں دو نکتیہ کاف آندے، تے دوجا کل ہوندہ ہے کاف کش والا۔ سمجھ لو انہی گل تے سمجھ گیا ہونا، دو کل ہوندے ہیں عربی۔ قرآن حدیث دو لفظ استعمال ہونے کل، ایک دو نکتیہ کاف نال تے دوجا کش والے کاف نال۔ جیڑا ہوندہ ہے کل دو نکتیہ کاف نال، یہ معنی ہوندہ ہے فرمائیے، اور جیڑا کاف کش والا ہوندہ ہے اس کل دا معنی ہوندہ ہے کھائیے۔ کلو وشربو، کل کھائیے، کل فرمائیے۔ جیڑا سی میت دے تیسرے دن کرنے ہیں کل، وہ لکھنے کل ہوندہ ہے تے عمل دوجا کل ہوندہ ہے۔ لکھ دے دو نکتیے کاف نال نے تے کر دے کہ نے چھوٹے کاف نال، جیڑا کراچی نو لگ دا ہے، ایک کراچی لگ دا ہے ایک قصور نو لگ دا ہے۔ کل اور کل پڑھنے کہنے لکھنے اعلان جو ہوندہ ہے کل فرمان والا، تو جدو عملی طور تے کوئی مسئلہ کر دیا رہے ہیں، فرماتے ہیں بس زنانین کہو با گلہ نہ کرن، دسو یہ گل عقل مندی ہے، بس زنانیاں گلہ نہ کرن، زنانیاں اکٹھیاں بیٹھیاں ہون تے گلہ نہ کرن، کوڑی گل ہے نا، انہاں کرنیاں نے کرو بھائی ماؤ بیٹھو، جو کر سکتی ہوں کر لو۔ یہ تو شکر ہے بس ساڑھے تک توڑی آواز نہیں آ رہی، بشک ایک دوجہ دے گل پہ جاؤ، سانو کوئی اعتراض نہیں، تو اسی ہون توجہ ہے ماشاء۔ ہاں انہیں لفظہ نالی انہیں چوک کرنی۔ قل قل فرمائیے، اور دوسرا معنی قل بولو شاباش، اے ہونے ہونا ہے نا جل تقریر تو بعد۔ قل فرمائیے، قل کھائیے۔ لکھنے جے قل دو نکتیے کاف نالے تے عمل جیڑا سامنے پیا ہوندہ ہے قل او کی ہوندہ ہے کش والا کاف۔ نماز پڑھ دے ہو نہیں یا نہیں پڑھ دے؟ میں تو نہیں سادہ جا لفظ ہے، قاری صاحب اصل سمجھا رہے سن تو میں نے یہ لگتا تھی میں تو اتو گل جا رہی ہوں، میں تو انڈل مخاطب ہو گئے گل تو سمجھان دی کوشش کرنا تاکہ تو سمجھ آ جائے۔ نماز پڑھ دے ہو ماشاء اسی اپنی زبان چ نماز نو کی آنا نماز تے عربی چ کی آندے جی عربی چ صلاۃ نہ ہویا تے پنجابی چ نماز کونا ہی ہومڑی نا۔ پہلے نا عربی چ ہوندہ ہے، قرآن حدیث پھر او دا ترجمہ ہوندہ ہے۔ قرآن حدیث نماز نو صلاۃ آندے ٹھیک ہے تے اردو اس نو کی آندے نماز۔ قرآن حدیث روزے نو صوم آندے تے اردو روزہ آندے۔ حج اور عمرے دا جڑا نام عربی چھے وہی ساڑھی زبان استعمال ہوندہ۔ اعتقاف عربی چ بھی یہی نام ہے تے ساڑھی زبان چ بھی یہی۔ عید یہی نام عربی چھے تے یہی نام ساڑھی زبان چھے استعمال ہوندہ۔ جنازہ عربی چ بھی یہی تے ساڑھی زبان چ بھی یہی۔ جیڑا کام حضور نے کیتا ہے تے صحابہ کرام نے کیتا ہے او دا عربی چ نام ہونا ضروری ہے۔ اس یعنی بات پلے بان لو جٹ کی جائے بات کہ جیڑا کام حضور نے اور صحابہ نے کیتا ہوئے او دا عربی چ نام ہونا ضروری ہے۔ پہلے ہو سی تے او دا نام بھی کوئی ہو سی تے اساں او پھر اپنی زبان ہے جو سنو ترجمہ کر کے سمجھان لی رکھاں گے نا۔ رسول پاک جنازہ پڑھتے سن تے او دا نام عربی بھی ہے تے ساڑھی زبان بھی یہی لفظ بولے آ جان۔ کفن پہنا دے سن حضور
میت نو ایہی نام عربی چھے تے ایہی دفن کرتے سن دفن در ایہی نام عربی چھے ایہی اردو چھے قبر بنا دے سن ایہی نام عربی چھے ایہی نام اردو چھے کل پڑھ دے سن حضور یہ تے تسی آن دے ہو نا دوجہ کل پوچھو پڑھ دے سن اسی آنے با پڑھ دے ہو سن بھائی رولا مکاؤ جگڑا مکاؤ ختم کرو پڑھ دے ہو سن کل لیکن کل دا نا تو کوئی عربی جو سی نا وہ تو اسی داس دے ہو تو میں تو اڑے مسلک نو قبول کر لینا حضور دے زمانے کل کنو آندے سن تیجے دالے دن نو اسی آنے تیجا اسی نو اپنی زبانی کی آنے نا عربی علیہ تے کم ہے پنجابی علیہ شروع پنجابی جو ہے نا عربی علیہ کل دا مانا دا فرمائیے یہ دا نا تیسرے دن والے دا کل کیوں رکھے ہے یہ دا مانا دا فرمائیے تو جی یاد دوجہ کاش اللہ اس دا مانا کھائیے یہ دا نا عربی دی کیڑی کتاب ہے قرآن جی نماز نو صلاة آندن روزے نو سوم آندن کل نو کی آندن تسی عربی جی نا انداز دے ہو میں تو نو سونے نال تول دیا صرف نا عربی دا داس دے ہو بحضور دے زمانے جس تیجے والے دن دی دعا جی تسی منگ دے ہو انہوں کی آندے سر وہ نا تسی داس دے ہو نا تسا رکھے ہے تے نا دے رسول اللہ پر ہوئی ہے جدہ نا ہی تسا رکھے ہے جیڑی جمی تو اڑے سامنے شہر نا تسا رکھے ہے وہ آندے حضور کرتے سن یہ حضور کرتے سن صحابہ کرام کرتے سن حضور نے اس دا نا کی رکھیا سی وہ نا داس دے ہو حضور دے زمانے کل نو کی آندے سن بس اے صرف نا داس دے ہو باقی ساری چیزہ ختم دے ادھا نبوی نام ادھا مسنون نام حضور دے زمانے جنہوں کی آندے ہے کل نو یہ ہمیں سمجھ نہیں آئی تھے اور سمجھانا میں اس وقت گل مختصر کرنا گل سمجھ آ جائے لمبا جھگڑا تے تاں پائیے جے کسے لمبے بندے نال اختلاف ہوئے تھا اختلاف چھوٹے بندے نال ہے لمبی بات کرن دی کیڑی لوڑ ہے بھئی کل دا نا داس جو حضور علیہ السلام زمانے کل نو اے آن دے سن او قرآن حدیث جو تسی کاٹ دیو اسی کرن نو بھی تیار اسی بھائی منن نو بھی تیار یہ پہنچ دے تو سانو کی اعتراض ہے